السلام علیکم عزیز دوستو، میں تہاڈا صفدر رشید تہاڈی سیوا وچ حاضر ہاں۔ دوستو، اج میں تہاڈے واسطے اک جنگی ترانہ لے کے حاضر ہویا واں، اس واسطے کہ اسیں سب توں پہلے مسلمان ہاں، اس توں بعد اسیں پاکستانی ہاں تے پاکستان دی حفاظت کرنا ساڈے اتے انج ہی فرض ہے جیویں ساڈے اتے دین دے فرائض فرض نیں۔ تے میں پاکستان دے سارے دشمناں نوں ایہہ پیغام دینا چاہنا کہ اوہ بندے دے پت بن جان۔ بصورت دیگر پاکستان دا ہر سچا تے سچا شہری جاگدا پیا۔ تے دوستو، اس توں پہلے کہ تسیں جنگی ترانے دا سواد مانو تے تہاڈے اندر اک جذبہ حب الوطنی پیدا ہووے، میری عرض ایہی ہے کہ میرے اس چینل نوں سبسکرائب وی کرو تے ایہدے نال نال موجود گھنٹی دا بٹن وی دبا دیو تاکہ میری ہر آؤن والی ویڈیو تہانوں ویلے سر مل جاوے۔ تے لؤ دوستو، ہن جنگی ترانے دا سواد مانو۔ سرحداں نوں پار کراں گے، دشمناں اتے وار کراں گے۔ سرحداں نوں پار کراں گے، دشمناں اتے وار کراں گے۔ امن پیار دے جیہڑے دشمن، ہتھیں تے تلوار کراں گے۔ تے دشمن دا دل تھر تھر کمبے، او دشمن دا دل تھر تھر کمبے، انج دی اج للکار کراں گے۔ سرحداں نوں پار کراں گے، دشمناں اتے وار کراں گے۔ امن دی بھاشا سن لے مودی، امن دی بھاشا سن لے مودی، پیار دے بدلے پیار کراں گے۔ تے جے کر حملہ اک توں کیتا، جے کر حملہ اک توں کیتا، اک دے بدلے چار کراں گے۔ جے کر حملہ اک توں کیتا، اک دے بدلے چار کراں گے۔ دلی آگرہ کھوہن دے لئی، دلی آگرہ کھوہن دے لئی، جنگ فیر مارو مار کراں گے۔ او مندریں ٹل نہ کھڑکے کوئی، انج غضب دی مار کراں گے۔ مندریں ٹل نہ کھڑکے کوئی، انج غضب دی مار کراں گے۔ آخر قدمیں آ ڈگیں توں مودی، آخر قدمیں آ ڈگیں توں، تینوں انج لاچار کراں گے۔ ہندو تیرے ہند دے ٹوٹے، قسمیں بے شمار کراں گے۔ صفدر جگ تے امن دی خاطر، صفدر جگ تے امن دی خاطر، پہل اساں سرکار کراں گے۔ سرحداں نوں پار کراں گے، سرحداں نوں پار کراں گے، دشمناں اتے وار کراں گے۔